اسیں اس وقت موجود ہاں لاہور پریس کلب وچ، جس وقت اس پورے جشن دا تے موج میلے دا سماں ہے اور ایہہ جشن جیہڑا ہے، ایہہ نہ صرف 2019 دے آغاز دے حوالے دا جشن ہے، بلکہ لاہور پریس کلب دی نویں باڈی دے انتخاب دے اتے جیہڑا جشن ہے، اوہ منایا جا رہیا ہے۔ اس وقت لاہور پریس کلب دے الیکشن جیہڑے 30 دسمبر نوں ہوئے سی اور اوہدا نتیجہ 31 دسمبر نوں آیا سی۔ اج شامی 6 وجے اس دے جشن دا اعلان کیتا گیا سی تے اس وقت بڑا بھرپور ڈھول ڈھمکا جیہڑا ہے، اوہ ہو رہیا ہے اور ارشد انصاری جیہڑے نو منتخب صدر وی نیں تے نوویں واری صدر منتخب ہوئے نیں، اوہناں دا بڑا بھرپور استقبال کیتا جا رہیا ہے۔ پھلاں دے ہار جیہڑے نیں اوہناں نوں بھر دتا گیا ہے۔ اسے طریقے نال اوہناں نوں گلدستے پیش کیتے جا رہے نیں۔ ایتھے مٹھائیاں وی ونڈیاں جا رہیاں نیں، ڈھول دی تھاپ اتے بھنگڑے وی ہو رہے نیں تے منظر تسیں صاف دیکھ رہے ہو، ایہہ کس طرح دا منظر ہے، ایہدا تسیں آپ مشاہدہ کرو۔ آئیے، تہانوں ایہدا مشاہدہ ہن ذاتی طور تے وی کرانے۔ ڈھول وج رہے نیں، ڈھول دے اتے لوکی نچ رہے نیں اور ارشد انصاری نوں اور اوہناں دی ٹیم نوں اور جرنلسٹ گروپ نوں مبارکباداں وی دے رہے نیں۔ آؤ، ایہدا براہ راست مشاہدہ کرنے آں۔ اس وقت ساڈے نال موجود نیں پریس کلب دی نو منتخب باڈی دے سینئر نائب صدر جناب ذوالفقار مہتو صاحب۔ ایہہ جرنلسٹ گروپ دی پہچان وی نیں تے بڑے بھرپور انداز نال جتے نیں، ایہناں نال ہی گل کرنے۔ ذوالفقار مہتو صاحب، تسیں جتے ہو ماشاءاللہ بڑے بھرپور ووٹاں دے نال، تے کی کہو گے اس جت دے حوالے نال اور آئندہ دے حوالے نال تہاڈے کی لائحہ عمل ہوئے گا؟ بھائی صاحب، بہت شکریہ اور بھلیکھا ٹی وی دا بہت شکریہ۔ ساڈی جت جیہڑی اے دراصل ورکرز دی جت ہیگی اے۔ ساڈی جت جیہڑی اے اوہ نااہلاں دے خلاف اک اچھی اور آرگنائزڈ باڈی دی جت ہیگی اے۔ ساڈی جت جیہڑی اے اک کرپشن دے خلاف جیہڑی اک لڑائی سی، اوہدی جت ہیگی اے۔ ساڈی جت، بھٹی صاحب، جو ماضی چ پریس کلب دے ممبران دے نال جو جہالت دا اور غیراں والا برتاؤ ہویا اے، اوہدے خلاف جیہڑی اک لڑائی سی، اوہدی جت ہوئی اے۔ میں سمجھنا واں کہ اسیں کرنا ایہہ وے کہ اسیں پریس کلب دی جیہڑی ماضی چ شان سی، اوہنوں بحال کرنا اے، ممبراں دا وقار بحال کرنا اے، فیز 2 بنانا اے، ایف بلاک دی ڈویلپمنٹ کرنی اے اور پریس کلب دا جیہڑا اندر انفراسٹرکچر تباہ برباد ہو گیا اے، اوہدی اسیں بحالی شروع کر دتی اے۔ انشاءاللہ کل شام توں بعد کوئی واش روم تہانوں اس طرح نظر نہیں آئے گا جس طرح اج نظر آ رہیا اے۔ انشاءاللہ بہت بہت بہتر ہو جائے گا۔ موٹیاں موٹیاں گلاں ایہناں دی ایہہ کہ پریس کلب نوں وی بحال کرنا اے، ایہہ جیہڑیاں خوشیاں دا اج سماں اے، ایہناں خوشیاں نوں دوبالا کرنا اے اور ایتھے پوریاں رونقاں بحال کرنیاں نیں۔ اور لاہور پریس کلب دے حوالے نال جو گل کیتی جاندی تے ایتھوں دی خواتین دی گل وی بڑی اہم ہوندی اے۔ اور اگر ایتھے گل کیتی جاوے خواتین دے حوالے نال تے ساڈے نال اس وقت موجود ہیگے نیں سینئر رکن اور سابق ممبر گورننگ باڈی تمثیلہ چشتی صاحبہ۔ ایہناں دا بڑا کردار ہے پریس کلب دی بحالی دے حوالے نال تے ایہہ وی جرنلسٹ گروپ دی روح رواں اے۔ ایہناں کولوں جاننے کیسی خوشی محسوس کر رہے ہو اور کی لگدا اے تہانوں ہن جت دے حوالے نال؟ جی، بہت زیادہ خوشی ہے، بلکہ جدوں رزلٹ آیا تے صبح سب توں پہلے شکرانے دے نفل ادا کیتے کہ ساڈا پریس کلب بحال ہوئے گا۔ 3 سال جو ایتھے بربادی ہوئی ہے، جو ایتھے ورکراں نال، ساڈے نال جو سلوک ہویا ہے، اوہدا تے کوئی ہن کہندے نیں نا، اوہدے کوئی ذکر نہیں کیتا جا سکدا۔ ہن سانوں بہتری دا سوچنا ہے۔ وڈی خوشی ایہہ ہے کہ پریس کلب بحال ہو گیا۔ ساڈے نال شاہدہ بٹ we موجود نیں، ایہہ وی صحافی نیں ماشاءاللہ اور وقت وچ بڑا بھرپور کم کردے نیں۔ ایہناں کول جاننے کی کہو گے اپنے جذبات دے حوالے نال؟ بڑی خوشی ہے سانوں کہ ارشد انصاری صاحب آئے نیں پریس کلب دے وچ، ایہدے نال ہی پریس کلب دیاں خوشیاں بحال ہوئیاں نیں اور اسیں ایہناں کولوں امید کرنے آں کہ آن والے وقت وچ ایہہ ساڈے خیال کرن گے، ساڈی نوکریاں دا، ساڈے فیملیز دا اور کلب دی حالت جیہڑی ہے نا، اوہ جو کہ بہت خراب ہو چکی ہوئی ہے، تے اوہدا ہن اسیں شکر کیتا کہ ایہہ انصاری صاحب آئے نیں تاکہ کلب دے حالات بہتر ہون، نال ہی فیملی۔ بالکل جی، انصاری صاحب آئے نیں اور انصاری صاحب دے آن نال نہ صرف مسئلے مسائل حل ہون گے بلکہ ایہناں دی خوشیاں وی جیہڑیاں نیں دوبالا ہون گیاں۔ اگے کجھ ہور ساتھیاں نال گل کرنے آں۔ لاہور پریس کلب دے ایہناں الیکشناں چ جتھے صحافیاں دا بڑا کردار ہے، فوٹوگرافراں دا بڑا کردار ہے تے کیمرہ میناں دا وی بڑا کردار ہے۔ تے ساڈے نال اس وقت موجود نیں عینکا دے صدر جناب اقبال ملک صاحب، اوہناں کولوں جاننے۔ اقبال ملک صاحب، بڑی بڑی ودھائی ہووے، بڑی بڑی مبارک۔ کی کہو گے اج جیہڑا الیکشن ہویا ہے، ایہدی جت اتے اور اس حوالے نال، خوشی دے حوالے نال؟ بھٹی صاحب، ساڈے لئی ایہہ عید توں گھٹ سماں نہیں ہیگا۔ پرسوں بڑا فیسٹیول دے طور تے منایا گیا وے اور اسیں ایہہ بالکل جس طرح عید ہیگی ہے، اس طرح سب خوشیاں منا رہے ہاں۔ 3 سال بعد ساڈی جان چھٹی ہے پروگریسو والیاں کولوں، جنہاں نے کلب دا بیڑا غرق کرتا وے۔ اور انشاءاللہ، انشاءاللہ میرے سمیت ہر کلب دے ممبر دی خواہش اور امید ہیگی ہے کہ کلب دے حالات سیٹ ہو جان گے، ساڈا کیفیٹیریا اچھا ہو جائے گا۔ اور سب توں وڈی ساڈی ایہہ امید ہیگی ہے کہ جیہڑے ممبران نوں پلاٹ نہیں ملیا، فیز 2 دی شکل چ انشاءاللہ ساتھی بلائے جان گے۔ جس طرح اقبال ملک صاحب نے کہیا، ایہناں دی امیداں دا مرکز وی جرنلسٹ گروپ ہے اور ایہناں نوں خوشی ہے کہ جرنلسٹ گروپ اقتدار چ آیا ہے اور ایہہ جیہڑیاں خوشیاں نیں ایہہ وی بحال ہون گیاں، ایتھے جیہڑے مسئلے مسائل نیں اوہ وی حل ہون گے۔ کجھ ہور لیڈراں نال گل کرنے آں۔ جس طرح تسیں ویکھیا ہے کہ اس الیکشن دے حوالے نال سارے لوک ہی خوشیاں منا رہے نیں، لیکن فیز 2 دے لوکاں دی خوشیاں جیہڑیاں نیں اوہ اپنے طور تے ہی بڑے بھرپور انداز نال نظر آ رہیاں نیں۔ اور فیز 2 دا نعرہ جیہڑا لے کے آئے نیں جناب اس وقت احمد رضا صاحب، اوہ وی ساڈے نال موجود نیں اور دیگر لوک وی موجود نیں، اسیں اوہناں نال وی گل کرنے۔ احمد رضا صاحب، تہانوں بڑی بڑی مبارک ہووے۔ تسیں ماضی وچ وی فیز 2 دی پچھلے سال وی گل کیتی سی، تہاڈے سامنے پچھلے سال دے اقدامات وی نیں۔ کی وجوہات سن کہ تسیں فیز 2 دے ایشوز اتے ناراض ہو کے ایدھر جرنلسٹ گروپ ول آئے، تسیں جو کوئی پروگریسو گروپ دے سی، تے ہن تہانوں کی توقعات نیں اس کامیابی توں بعد؟ جی، بسم اللہ الرحمن الرحیم، بہت شکریہ۔ اصل چ اسیں صحافی ہاں اور صحافی جیہڑا نا ہمیشہ جیہڑا اوہ اک مہینہ، اک سال اور 10 سال اگلی سوچ سوچدا ہے۔ اس واسطے الحمدللہ ساڈا ایہی سوچ سی، ساڈا ایہی مشن سی کہ ایہہ کرائسس جیہڑا ہے، جیہڑا ہن آ چکیا ہے، ایہہ اسیں پہلے فورسی اسیں کر لیا سی۔ پہلے سانوں اس گل دا اندازہ سی کہ ایہہ کرائسس جیہڑا آنا ہے اور الٹیمیٹلی جیہڑی، چونکہ ساری اس جرنلسٹ دے کریڈٹ دے اتے پہلے وی ایف بلاک وی، فیر اس توں بعد جیہڑا جنیاں وی ہاؤسنگ کالونیاں جتیاں نیں اور الحمدللہ پچھلے سال جیہڑا ہے اوہ پروگریسو گروپ دا حصہ سی، اوہدے حصہ ہون دے باوجود اوہناں نے احساس دلایا، اوہناں نوں یقین دلایا کہ بھئی جیہڑا نا سانوں اس ٹائم کمیونٹی نوں جیہڑا سب توں زیادہ مسئلہ سامنا کرنا پئے گا، اوہ سانوں فیز 2 دا ہے، اس واسطے تسیں فیز 2 دے واسطے کم کرو۔ لیکن بدقسمتی ہے کہ اوہ اس چیز نوں جیہڑا نا جج نہیں کر سکے، اس چیز نوں جیہڑا نا اوہ سمجھ نہیں سکے۔ اس واسطے مایوسی ہوئی، مینوں مایوسی ہوئی، میرے دوستاں نوں مایوسی ہوئی۔ الحمدللہ فیز 2 نے اپنی سٹرینتھ خود بنائی اور فیر اس توں بعد جیہڑا نا جرنلسٹ نے اس گل نوں سمجھیا، اس آواز نوں سمجھیا، جرنلسٹ دے نال اسیں حمایت دا اعلان کیتا اور فیر اس توں بعد جیہڑا ایہہ سال جیہڑا ہے، میں اس ذاتی طور تے سمجھنا کہ ایہہ جیہڑا سال سی 2019 دا الیکشن، ایہہ سارا فیز 2 دا الیکشن سی۔ فیز 2 ایہدے واسطے فیصلہ کن ثابت ہویا اور مینوں بڑی امید ہے کہ انشاءاللہ العزیز جس طرح ایہہ الیکشن دا سال فیز 2 جیہڑا ڈیسائسو سی، فیصلہ کن سی، انشاءاللہ 2019 دا سال جرنلسٹ پینل دی جیہڑی ہے جت، انشاءاللہ العزیز ایہہ فیز 2 واسطے فیصلہ کن ثابت ہوئی۔ تہاڈے سامنے ہے ہور لوک جیہڑے خوشیاں دا اظہار کرن۔ فیز 2 والیاں دی وی امید ایہی ہے کہ 2019 چ اوہناں واسطے وی کوئی چھت فراہم کرن دا اقدام کیتا جائے گا۔ اس واسطے اوہ وی خوش نیں، اوہ وی لڑیاں پا رہے نیں۔ تے آؤ کجھ ہور سینئر ساتھیاں نال وی اور جیہڑے ایتھے خوشیاں منا رہے اوہناں نال وی گل کرنے آں۔ لاہور پریس کلب دے الیکشن دی اک ایہہ وی شان ہے کہ ایتھے سارے گروپ جدوں الیکشن ہوندا ہے تاں اوہدے بالکل اپنے بھرپور انداز نال لڑدے وی نیں تے مقابلہ وی کردے نیں، لیکن الیکشن توں بعد اوہ اک ہو جاندے نیں۔ دو تن گروپاں دا الیکشن ہوندا ہے، لیکن ایہہ الیکشن اک فیسٹیول دے طور تے ہوندا ہے۔ تے اس الیکشن وچ وی، لاہور پریس کلب دے الیکشن وچ سیکرٹری دے طور تے منتخب ہوئے نیں پروگریسو گروپ دے رہنما اور بڑے کارکن ساتھی ہیگے نیں، سابق سیکرٹری وی رہے نیں جناب زاہد عابد صاحب، اوہ وی ساڈے نال موجود نیں۔ اوہناں کول وی جاننے کہ زاہد عابد صاحب اس الیکشن توں بعد کی توقعات ہیگی نیں اوہناں دی اور کی کرن دے ارادہ رکھدے نیں۔ زاہد صاحب، تہاڈے سامنے الیکشن آیا ہے، تسیں جتے وی ہو ماشاءاللہ، ساڈے ولوں بڑی بڑی ودھائی، مبارکباد۔ کی کہو گے کہ اس الیکشن توں بعد ہن تہاڈی کی توقعات نیں تے تسیں کس قسم دا عزم رکھدے ہو کمیونٹی دی خدمت دے حوالے نال؟ جی بالکل، توقعات تے لوکاں نے تے ووٹراں نے ساڈے نال یقیناً وابستہ کیتیاں نیں اور یقیناً سال 2019 جیہڑا ہے اوہ اسیں سمجھدے ہاں کہ ہر لحاظ نال اک بہت اہم سال ہے، خاص طور تے کارکن صحافیاں دے روزگار دے حوالے نال، کلب دی حالت دے حوالے نال۔ تے ساڈی کوشش ایہی ہوئے گی کہ جو وی بہتر انداز وچ اس کلب دی خدمت ہو سکے، کارکناں دی، ممبران دی خدمت ہو سکے، اسیں اس طرف جائیے، مل جل کے جائیے۔ گروپاں دی سیاست اپنی اپنی ہوندی ہے، اوہدے چ کوئی شک نہیں تے ہونی وی چاہیدی ہے۔ جمہوریت دا اک حسن ہے، ایہدے چ کوئی برائی نہیں ہے، ورنہ اگر ون پارٹی سسٹم ہووے تے سب کجھ ختم ہو جاندا ہے، تباہ ہو جاندا ہے۔ تے ٹو پارٹی اک سسٹم جو چل رہیا ہے، اسیں اوہدے بالکل اک حصہ ہاں۔ لیکن ایہہ یقیناً میں یقین دہانی کرانا اک گورننگ باڈی دا ممبر ہون دی حیثیت نال، سیکرٹری ہون دی حیثیت نال کہ اگر کتے اختلاف ہوئے گا وی تے بالکل مثبت انداز چ ہوئے گا تے جیہڑے ساڈے ممبران نیں اوہناں دی رائے دی ہر صورت تے جیہڑی قدر کیتی جائے گی، گورننگ باڈی دی اکثریت دی قدر کیتی جائے گی۔ کوشش ایہی ہوئے گی کہ مثبت رول ادا کریے تے لوکاں دے جیہڑے مسئلے مسائل نیں، خاص طور کارکن صحافیاں دے، اوہناں نوں جلد از جلد حل کرا سکیے۔ تہاڈے سامنے زاہد عابد صاحب کہہ رہے سی، اوہناں دی وی کوشش ایہی ہے کہ مثبت سیاست کیتی جائے، کسے قسم the group سیاست جیہڑی ہے اوہ نہیں ہوئے گی، اوہ دفن ہو چکی ہے۔ اور جو جو وی کارکن صحافیاں دے مسائل ہون گے، خاص طور تے اوہناں نے روزگار دے مسئلے دے حوالے نال گل کیتی اور ہور مسائل دے حوالے نال اوہناں دا ایہہ کہنا کہ کلب دی ترقی واسطے، ممبران دی فلاح و بہبود واسطے اپنا کم جاری رکھن گے۔ آؤ کجھ ہور ساتھی صحافیاں نال گل بات کرنے۔ ساڈے نال اس وقت لاہور پریس کلب دی جیہڑی ایجوکیشن کمیٹی دے رہنما نیں اور سابق سربراہ نیں اور ابھی وی مینوں توقع کہ اوہناں نوں سربراہ بنایا جائے گا دوبارہ، جناب احسان ناز صاحب، اوہناں کول جاننے۔ ناز صاحب، تسیں ماشاءاللہ اک عرصے توں ایجوکیشن کمیٹی دے سربراہ دی حیثیت نال کم کر رہے او، تے تہاڈا ہن اگلا کی ایجنڈا اے؟ ماشاءاللہ جرنلسٹ گروپ فیر آ گیا، تسیں اوہناں دے دور تے چل رہے او۔ کی کہو گے اس کامیابی اتے تے اپنے پروگرام دے حوالے نال؟ بسم اللہ الرحمن الرحیم۔ لاہور پریس کلب میں یہ جو آج تبدیلی آئی ہے عرش انصاری کی شکل میں، جرنلسٹ گروپ کی شکل میں، کیونکہ جو بھی کام کیے ہیں، کالونی بنائی انہوں نے بنائی، کلب کو بنایا انہوں نے بنایا، ایف بلاک بنایا انہوں نے بنایا، یہ سارے ترقیاتی کام انہی کے دور کے ہیں۔ تو انشاءاللہ مجھے امید ہے کہ اب بھی یہ اس سے بڑھ چڑھ کے کام کریں گے۔ اور جو آپ نے ایجوکیشن کمیٹی کی بات کی، کیونکہ جب سے مجھے یہ ایجوکیشن کمیٹی کا سربراہ بنایا ہے، میں کنٹینیو کر رہا ہوں۔ کسی کا بھی دور ہو، میں نے یہ اپنی فرائض سر انجام دیے ہیں۔ اور اس وقت بیکن ہاؤس میں، لاہور گرامر میں، سٹی اسکول میں ہمارے بچے جو ہیں وہ سینکڑوں کی تعداد میں پڑھ رہے ہیں اور ہمیں امید ہے کہ ہم اس کو آئندہ اور بھی بڑھائیں گے۔ اب پہلے بیکن ہاؤس جب شروع کیا تو 10 بچے ہم پڑھاتے تھے، اب ہر سال 20 بچے پڑھ رہے ہیں اور 250 سے زیادہ وہاں پہ ہمارے بچوں کی تعداد ہو چکی ہے۔ اور انشاءاللہ اس سلسلے کو اور آگے بھی بڑھائیں گے اور باقی اسکولوں سے بھی رابطہ کر کے وہاں پر بھی ہم صحافیوں کے بچوں کو ایجوکیشن دلائیں گے۔ ایجوکیشن دے حوالے نال خوشخبری اج فیر احسان ناز صاحب نے دے دتی کہ اوہ کہندے نیں کہ بچیاں دی تعداد جیہڑے پرائیویٹ سکول نیں، خاص طور تے بیکن ہاؤس سکول، سٹی سکول اور دوجے سکولاں چ ودھائی جائے گی اور ایہہ سلسلہ جیہڑا اے بچیاں دی تعلیم و تربیت دا ایہہ جاری رکھیا جائے گا۔ لو جی، پریس کلب دی سیاست وچ کجھ انقلابی لیڈراں دا وی بڑا کردار ہوندا اے۔ اوہ اپنے اصولی موقف تے ہمیشہ کھلوندے رہندے نیں اور اسے اصولی موقف دی وجہ نال جدوں وی اوہناں دی جت ہوندی، اوہنوں سیلیبریٹ we بڑے بھرپور انداز نال کردے نیں۔ ساڈے نال موجود ہن نواز طاہر صاحب، شبیر مغل صاحب اور تنویر صاحب۔ ایہناں کولوں وی اس حوالے نال گل کراں گے۔ نواز صاحب، تہاڈے سامنے ایہہ سارے الیکشن سن، کی کہو گے ایہناں دے اتے اور اگے تسیں کی توقع رکھدے او؟ میں سمجھنا کہ ایہدے چ کسے دی جت نہیں، کسے دی ہار نہیں، اک فیسٹیول ہوندا اے اور فیسٹیول کمیونٹی نے، برادری نے بڑے جوش و خروش نال منایا۔ جدوں دو، تن، چار کھلاڑی لڑدے ہون، کوئی وی میچ ہوئے، کوئی وی مقابلہ ہوندا اے، کسے اک نے جتنا ہوندا اے، ہاردا نہیں اے کوئی، کوئی جت نہیں سکدا۔ ایس الیکشن دا جیہڑا رزلٹ اے، اوہدے چ تھوڑیاں جیہیاں توجہ طلب چیزاں نیں، غور جنہاں تے کرن دی لوڑ اے، وچار دی جنہاں دی لوڑ اے، اوہ ایہہ وے کہ پچھلے کجھ عرصے چ، میں جی کسے نوں الزام نہیں دیندا، ضروری نہیں کسے دی بدنیتی ہووے، کسے دی کوئی غفلت ہو سکدی اے، کوتاہی ہو سکدی اے، کوئی شعور دی کمی ہو سکدی اے، کسے چیز دا وی ہو سکدا اے۔ اوہدے چ پریس کلب سی جیہڑا اک تے انتظامی طور تے صحیح طرح نہیں چل سکیا۔ پریس کلب اک انٹرٹینمنٹ کلب اے۔ ایہدے واسطے جیہڑیاں چیزاں ضروری اے، اوہ جیہڑیاں خامیاں نیں، اسیں ساریاں نے رل کے پریس کلب نوں بہتر کرنا اے۔ جیہڑیاں پوائنٹ آؤٹ کردے رہے آں بحیثیت اپوزیشن، تے ہن ساڈے کول موقع ہیگا کہ اسیں جیہڑیاں چیزاں نوں اسیں سمجھدے ساں کہ پریس کلب ساڈے کول آندا تے اسیں ایہہ چیزاں بہتر کر سکدے ساں۔ ہن ساڈے کول موقع اے تے اوہ اسیں ایہناں نوں ساریاں نے مل کے کلب نوں بہتر کرنا اے۔ ایہہ الیکشن میں اس واسطے وی زیادہ خوشی نال فتح منا رہیا کہ ایہہ ایرر فری تے فری اینڈ فیئر الیکشن ہوئے نیں۔ ایہہ پورے سارے سیاستداناں واسطے، باقی کمیونٹیز واسطے اک مثال نیں۔ اسیں ہمیشہ ہر سال اللہ دی مہربانی نال مثال قائم کرنے آں الیکشن فری اینڈ فیئر کروا کے۔ بہت جرنلسٹ گروپ نے بڑا شاندار کم بیک کیتا اے اور انشاءاللہ تعالیٰ جس طرح صحافی دوستاں نے امیداں لائیاں نیں، اوہدے توں ودھ کے ارشد انصاری صاحب کم کرن گے۔ جی، اس وقت ساڈے نال سینئر صحافی تے ادبی شخصیت وی موجود نیں۔ پیر جی، کی کہو گے اس کامیابی دے حوالے نال؟ تہانوں کی توقعات ہیگیاں نیں؟ کوئی ادبی سرگرمیاں وی بحال ہوندے ویکھدے رہے او؟ میں سمجھنا کہ پریس کلب دا مان وی بحال ہوئے گا تے پریس کلب ترقی وی کرے گا تے پریس کلب دے نال نال لاہور دے سارے صحافی وی جیہڑے نیں اوہ خوشحالی دیکھ سکن گے۔ ایک دوسرے کے ساتھ چھوٹے موٹے جو اختلافات ہیں، یہ ہر دور میں چلے آتے رہے ہیں۔ اسے جو سینئر صاحبان ہیں، ان کو اب یہ دور آ گیا، نئے دور میں داخل ہو رہے ہیں، نئے سال میں داخل ہو رہے ہیں۔ اللہ کی ذات ان کو یہ نئے سال کی نئی خوشیاں مبارک کرے اور ان کو توفیق دے کہ یہ سب لوگ جو ہے نا، یہ جو ان کے اپنے فعال ادارے ہیں، پاکستان فیڈرل یونین آف جرنلسٹ ہیں، اسی طرح ایپنک ہے، اس کو ایکٹیو کرنے کو، اسے فعال کرنے کی ضرورت ہے۔ اس پلیٹ فارم کو بجائے اس کے کہ آدمیوں کے ناموں سے گروپ جو ہے نا وہ تشکیل دیے جائیں، اداروں کے نام کو، جیسے یہ پریس کلب ہے، پریس کلب کا مضبوط ہونا چاہیے۔ سب توں پہلے تے میں بھلیکھا چینل دا شکریہ ادا کرنا، جس طرح اوہ اج جرنلسٹاں دے فلاح و بہبود لئی کم کر رہے نیں۔ اس توں بعد میں دسنا چاہنا کہ ارشد انصاری دی قیادت وچ جیہڑے لوک ہن منتخب ہوئے نیں، اور جو لوکاں دا جوش اور جس طرح اوہناں دا والہانہ پریس کلب وچ استقبال ہویا اے، تاریخ دے وچ ایسا کسے صدر دا استقبال نہیں ہویا اور لوکاں دے جوش اور جذبہ دیکھ کے اسیں بڑا خوش ہوئے آں۔ اور میں سمجھنا واں کہ جیہڑی تاریخ چلی ہوئی اے اپنا جرنلسٹاں نوں جیہڑے بے روزگار ہوئے نیں، اوہ ارشد انصاری دی قیادت دے وچ انشاءاللہ تعالیٰ جیہڑے نیں سارے لوک دوبارہ اپنیاں نوکریاں تے جان گے، اوہناں لئی روزگار ہوئے گا۔ اور ساڈے جیہڑے کلب دے معاملات، جیہڑے دیرینہ ساڈا مسئلہ اے کیفیٹیریے دا اور جیہڑا ساڈا کالونی دا مسئلہ اے، اوہ ارشد انصاری دی قیادت دے وچ جلدی حل ہوئے گا۔ صحافیاں دی سیاست دے حوالے نال گل کیتی جائے تاں اوتھے ٹریڈ یونین دا کردار وی بڑا بھرپور اے اور ٹریڈ یونین جیہڑی اے، اوہدے قائدین جیہڑے نیں، اوہ وی لاہور پریس کلب دے الیکشن وچ بڑا بھرپور حصہ لیندے نیں۔ تے ایس وقت ساڈے نال پنجاب یونین آف جرنلسٹ دے صدر جناب نعیم حنیف صاحب موجود نیں۔ اوہناں کول جاننے آں کہ اس پریس کلب دے حوالے نال اور صحافیاں دی فلاح و بہبود دے حوالے نال ایہہ جیہڑی کامیابی جرنلسٹ گروپ دی، ایہنوں کس نظر نال دیکھدے نیں اور ایہناں دا لائحہ عمل کی اے۔ نعیم صاحب، بڑی بڑی مبارک ہووے۔ کی کہو گے، ایہہ جیہڑی کامیابی ہوئی اے اور اگے تہانوں کی لگ رہیا کہ صحافی جیہڑے مشکلات مسائل دا سامنا اے، ایہہ کی جنگ اسیں لاہور پریس کلب دے پلیٹ فارم توں، پی you جے دے پلیٹ فارم توں کوئی اکٹھے لڑ سکاں گے؟ بھٹی صاحب، بہت شکریہ۔ ایہہ جیہڑی کامیابی اے، میں سمجھنا کہ ایہہ حقیقی کارکن دی کامیابی اے اور ایہہ لاہور پریس کلب دے جیہڑے 3000 توں زیادہ ممبران نیں، ایہہ اوہناں دی کامیابی اے، کیونکہ جرنلسٹ گروپ نے ہمیشہ ڈیلیور کیتا۔ ایس توں پہلے 850-900 لوکاں نوں چھت دتی اور اج جیہڑے باقی لوک رہ گئے نیں، اوہناں نوں چھت دین دی گل کر رہیا اور جرنلسٹ گروپ نے ہی ہمیشہ ڈیلیور کیتا اے۔ اور جدوں وی تسیں ایہہ پچھلے 20 سال توں، 22 سال دا عرصہ اے، اوہدے وچ جدوں جدوں جرنلسٹ گروپ اقتدار وچ نہیں رہیا، 0% ایتھے کوئی کم نہیں ہویا۔ اور جدوں وی جرنلسٹ گروپ آیا، کلب دی ترقی لے لو، کلب دی بلڈنگ لے لو، ہاؤسنگ سوسائٹی دے معاملات لے لو، انشورنس دے معاملات لے لو، اوہ جرنلسٹ گروپ نے کیتے نیں۔ میں سمجھنا کہ ارشد انصاری اج جیہڑی صورتحال اے، اوہ تپدے صحرا چ ٹھنڈے پانی دا چشمہ ثابت ہوئے گا۔ اور ارشد انصاری ایس اک سال دے اندر اندر انشاءاللہ پریس کلب نوں درپیش مسائل جیہڑے نیں، اوہ حل کر کے دکھائے گا۔ ایہناں نے بڑیاں چنگیاں خواہشاں دا اظہار کیتا اے کہ ارشد انصاری دی آمد دے نال جیہڑے مسئلے مسائل نیں، اوہ حل ہون گے اور صحافیاں نوں جنے وی مسئلے مسائل نیں، خاص طور تے بے روزگاری the issue اے، پچھے جوائنٹ ایکشن کمیٹی نے جنگ لڑی اے اور لگدا اے انج ای کہ ارشد انصاری دی قیادت وچ جوائنٹ ایکشن کمیٹی ایہہ جنگ جیہڑی بھرپور انداز نال لڑدی نظر آوے گی۔ جس طریقے نال ہر تنظیم دے حوالے نال فنڈز دی بڑی ضرورت ہوندی تے لاہور پریس کلب وچ وی فنڈز بہت وڈا مسئلہ اے۔ ایتھے ماشاءاللہ کروڑاں روپے the budget ہوندا اے اور بجٹ نوں جاں خرچ کیتا جاندا اے، سارا کم جیہڑا اے خزانچی جیہڑا اے اوہ اہم ذمہ داریاں سر انجام دیندا اے۔ تے ایس وقت نومنتخب خزانچی جیہڑے نیں سالک نواز صاحب، اوہ ساڈے نال موجود نیں، اوہناں کول جاننے۔ سالک صاحب، تسیں ماشاءاللہ منتخب ہوئے او، ساڈے ولوں بڑی بڑی ودھائی، بڑی بڑی مبارک۔ کی کہو گے ایس کامیابی توں بعد تہاڈا پروگرام کی اے؟ جی بالکل، اک تے اللہ تعالیٰ دا شکر اے، اس توں بعد دوستاں دی محبت اے کہ جنہاں نے سانوں منتخب کیتا جرنلسٹ پینل نوں دوبارہ۔ اور میرا خیال اے کہ جیہڑے مشکل حالات نیں، جرنلسٹ پینل جیہڑا ہیگا اوہ ایہناں حالات تے قابو پا لئے گا۔ دوجی گل اے کہ صحافیاں دی جیہڑی فلاح و بہبود اے، اوہدے واسطے جرنلسٹ پینل نے ہی ہمیشہ کم کیتا اے۔ اوہ صحافی کالونی ہوئے یا اوہ پریس کلب دا کیفیٹیریا ہوئے یا پریس کلب دی تزئین و آرائش ہوئے، تے میرا خیال اے انشاءاللہ تعالیٰ حالات بہتر ہون گے اور جلدی ہی فیز 2 دا اعلان وی کیتا جائے گا جیہڑے نئے ممبر۔ سالک صاحب نے کہیا، گل بالکل ٹھیک اے، کیونکہ جدوں ارشد انصاری ورگا لیڈر ہووے تے مسئلے مسائل تے حل ہو ای جاندے نیں۔ اوہ ماضی وچ وی فنڈ لیاندے رہے نیں۔ ساڈے نال ایس وقت نومنتخب نائب صدر جیہڑی نیں، ناصر عتیق صاحبہ موجود نیں۔ بڑی مستقل مزاج شخصیت نیں ماشاءاللہ، پچھلے کئی سالاں توں جرنلسٹ گروپ نال چل رہے نیں تے اج اوہ منتخب ہوئے نیں تقریباً 300 ووٹاں دی لیڈ نال۔ اوہناں کول جاننے۔ ناصر صاحب، ساڈے ولوں بڑی بڑی ودھائی۔ کی کہو گے ایس کامیابی اتے تے کی تسیں پریس کلب دی فلاح و بہبود واسطے کرن دا ارادہ رکھدے او؟ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے پہ اعتبار کیا لوگوں نے اور مجھے امید ہے کہ میں ان کے وہ جو میں ان سے وعدے کیے ہیں ہم پورے کریں گے، کیونکہ یہ ایک کلب ایسا ہے کہ فلاحی اسی سے چلتا ہے، ڈونیشن پہ چلتا ہے۔ لوگ سمجھتے ہیں کہ پتہ نہیں پیسہ کہاں سے آتا ہے، لیکن حقیقت ہے کہ ہمیں ان کو کلیئر کرنا ہے کہ یہ فنڈ ریزنگ سے ہی چلتا ہے۔ تو مجھے امید ہے کہ جتنے لوگ آئے ہیں سارے ایکٹیو ہیں، جرنلسٹ پینل کے دوسرے بھی، اور مل کے کرنا چاہیے۔ الیکشن ایک دن کا ہے، چاہے کوئی دوسرے پینل سے بھی آیا ہے، اور ہمیں سب کو مل کے کام کرنا ہے اور پریس کلب کا جو ہے فلاح و بہبود کے لیے۔ اور مجھے امید ہے کہ میں بہت اچھا کام کروں گی، جو میری نیت ہے، اللہ تعالیٰ کی مدد اور آپ لوگوں کی مطلب محبت کی وجہ سے۔ اور کلب کا واقعی ہی بہت برا حال ہے۔ میں اس کو دیکھ رہی تھی کہ ایک گھر جہاں بندہ رہتا ہے، اس گھر کو صاف کرنے کے لیے بھی ایک جانور بھی بیٹھتا ہے تو وہ بھی صاف کر لیتا ہے۔ مگر اس کی حالت دیکھ کے مجھے بہت افسوس ہوا ہے۔ مجھے امید ہے کہ ایک ڈیڑھ ماہ کے اندر جو کیفیٹیریا سائیڈ ہے، یہ بہت اچھا ہوگا، کھانا اچھا ہوگا، فرنیچر اچھا ہوگا، سٹنگ اچھی ہوگی، مجھے اور آپ لوگوں کے تعاون سے۔ بالکل، ایہہ گل کسے حد تک ٹھیک لگدی، کیونکہ ناصرہ صاحبہ ماضی چ ماشاءاللہ خود جدوں منتخب نہیں وی ہوندیاں سن تے اپنی جیب وچوں پریس کلب دی تزئین و آرائش واسطے خرچہ کردیاں رہیاں نیں۔ تے توقع وی ایہی اے اور لگ رہیا کہ اوہ جس طریقے اوہناں نے کہیا کہ کیفیٹیریا دی حالت وی بدلن گیاں اور باقی معاملات وی سدھے کرن گیاں، تے مینوں ایہہ لگ رہیا کہ کم وی جلدی سانوں اک ڈیڑھ مہینے دے اندر نظر آئے گا۔ اج دی ساری خوشیاں دا دلہا، اج دی ساری خوشیاں دا جیہڑا مرکز اے، اوہ لاہور پریس کلب دا صدر ارشد انصاری اے، جیہڑا نوویں واری جتیا۔ تے اوہناں نال وی گل کرنے، بڑی توقعات ہیگیاں سن۔ ارشد صاحب، تسی ماشاءاللہ جدوں گئے سی، اودوں وی تسی بڑے کم کیتے، صحافی کالونی بنائی اے، سٹیٹ آف the art ایہہ جیہڑی کیفیٹیریا تسی تعمیر کیتا، تے اج وی ماشاءاللہ بڑے مسائل دے نال تسی آئے او۔ تے تہانوں جدوں تسی چھڈ کے گئے سی تے بڑا تسی فنڈ دے کے گئے سی، ہن تسی تھوڑی روشنی پاؤ، لوکاں دی توقعات اور تہاڈے اپنے عزم کی ہیگے نیں، کجھ کہو گے؟ بھٹی صاحب، گل ایہہ وے کہ جس لے اسی ایہہ چیلنج چ آئے ساں، تسی وی اس ٹیم دا حصہ سو اور تسی وی اس سفر چ ساڈے نال سو۔ تے انشاءاللہ تعالیٰ ایہہ توقعات جیہڑی صحافیاں نے جرنلسٹ گروپ نوں دتی اے بھٹی صاحب، اوہ اس کر کے دتی کہ ایہہ اوہ گروپ اے جن نے صحافیاں واسطے کم کیتا اے۔ انشاءاللہ تعالیٰ اسی اج جیہڑا کیفیٹیریا، انشاءاللہ تعالیٰ ایہو جیہے پروگرام ایتھے بڑے ہون گے۔ اسی روز اک نویں افتتاح کرنے سی، اسی انشاءاللہ تعالیٰ اس کیفے دا ایسا خوبصورت افتتاح کراں گے۔ فیر اسی کلب دی تزئین و آرائش کرنی اے، ایتھے عزت دینی اے ممبرز نوں، فیملیز نوں عزت دینی اے، اپنے بچے، ماں، بھین ساڈیاں آندیاں، اوہناں نوں عزت دینی اے، ریوائیو کرنا اے۔ ایہہ ختم معاملہ ہو گیا سی۔ اور دوسری گل، اسی فیر جس لے جانا اے کالونی چ، اسی انشاءاللہ تعالیٰ ایف بلاک دی ڈویلپمنٹ، اوہناں دے قبضے دلانے نیں اوہناں نوں، اوہناں دے قسط ختم، شارٹ کرانی اے۔ ایہہ تے نہیں، دیکھو نا، 7.5 لکھ دا پلاٹ اے، لیکن پوزیشن نہیں ہیگا اوہناں کول۔ تے انشاءاللہ اوہ پوزیشن دلانا اے اوہناں نوں۔ اس توں بعد اسی آنا اے فیز 2 تے، اور انشاءاللہ فیز 2 بنانا اے۔ اوہدے کم کافی ہو گیا اے اور انشاءاللہ 4-5 مہینے سانوں چاہیدے نیں۔ اسی فیز 2 دا وی ایہی گروپ جیہڑا نا اوہ فیتا کٹے گا۔ اور ایہہ میں بالکل تہانوں برملا کہہ رہیا، انشاءاللہ تعالیٰ اوہناں نے 3 سال چ کوئی کم نہیں کیتا۔ جرنلسٹ گروپ اک سال چ بہت اینے کم کر جائے گا، آئندہ 5-10 سال لوک جرنلسٹ نوں نہیں بھلن گے۔ تسی کوئی سستا ہی کرن دا وعدہ کیتا سی، کجھ کر رہے او چیزاں سستے روایت؟ اج اسی چائے the rate گھٹاتا اے، ادھا کرتا اے۔ اور اسی ریٹس we revise کراں گے۔ مہتو صاحب، چونکہ ساڈے ذوالفقار علی مہتو جنہاں نے ریکارڈ ووٹ لتے، ریکارڈ ووٹ، تے ایہہ چونکہ کامرس اور ایہہ نال بڑا ایہناں دا جان پچھان اے، تے انشاءاللہ تعالیٰ ایہناں دی اک سربراہی تے انتہائی راہ خزانچی ایہہ دونوں ہون گے۔ تے ایہہ سارا دا سارا ایہنوں انٹرنل آڈٹ میں کرانا ایہدا۔ بالکل مینوں پتہ اے کہ ایتھے انٹرنل آڈٹ ہون والا اے، اوہ کل توں شروع کرن گے اور ایہناں نے انٹرنل آڈٹ بڑا کجھ نکل آئے گا۔ اسی انٹرنل آڈٹ کرنا، میرے کول بڑے ثبوت میرے کول نیں، اوہ انشاءاللہ میں دیاں گا۔ اوہدے چ انٹرنل آڈٹ کریں گے، جن نے زیادتی کیتی، اسی اوہنوں منظر عام تے وی لے کے، ڈرنا ڈرنا اسی کوئی نہیں کسے کولوں، کیونکہ اسی بڑے صاف نیں۔ جنہاں نے کیتا اوہ بھگتن گے وی، انشاءاللہ تعالیٰ اوہنوں فکس وی کراں گے جیہڑے ایہدے چ رہے نیں۔ اور ایہہ معاملہ جیہڑا اے، ایہدے ریٹس ریوائز کراں گے۔ اسی ایہنوں پہلے رینوویٹ کرنا پورا، پورے دے پورا اس طرح دی بنا دیاں گے کہ لوک کہن گے، "ایہہ کی اے؟" اس توں انشاءاللہ کھانا ہوئے گا جیہڑا لاہور چ کتے نہیں کھانا لبھے گا انشاءاللہ۔ بالکل، جس طرح ارشد انصاری صاحب نے بڑیاں بڑیاں خوشخبریاں دتیاں نیں، کھانے دے ریٹ we revise ہون گے تے چاہ تے اوہناں نے 5 روپے دی کر ای دتی اے اور باقی جیہڑے مسئلے مسائل نیں اوہناں نوں وی حل کرن گے۔ فیز 2 دا وعدہ وی اوہناں نے اج ایتھے اعلان کیتا کہ فیز 2 نوں عملی شکل دتی جائے گی اور اسے طریقے نال ایف بلاک the position دتا جائے گا اور کالونی دے مسئلے مسائل نہ صرف حل ہون گے بلکہ اس پریس کلب دی ڈویلپمنٹ واسطے جو کجھ وی اوہناں کول ہو سکیا اوہ کرن گے۔ اوہناں نے بڑیاں کھلیاں کھلیاں گلاں کیتیاں نیں اور لگدا انج ای اے کہ اج جیہڑی پریس کلب وچ لوک خوشیاں منا رہے نیں، ایہہ خوشیاں جیہڑیاں نیں سانوں چند دناں وچ، چند عرصے دے وچ عملی شکل وچ نظر آن گیاں اور لوک اسے طریقے نال لاہور دے صحافی جیہڑے نیں خوش نظر آن گے اور ایہناں دے روزگار دا تحفظ وی جیہڑا اے اوہ ایہدا وعدہ کیتا اوہناں نے اور جوائنٹ ایکشن کمیٹی نوں اوہناں نے بھرپور انداز نال ایکٹیو کرن دا اعلان کیتا اے۔ تے مینوں تے انج ای لگدا اے کہ جیہڑیاں توقعات لاہور دے صحافیاں نے لائیاں نیں، اوہ اج اس الیکشن دے نتیجے چ آن والے دناں چ عملی شکل وچ وی نظر آن گیاں۔ تے میرے ولوں اور پوری بھلیکھا ٹیم ولوں تہانوں اللہ حافظ۔